وسلم قال: الزموا مودتنا أهل البيت، فإنه من لقي الله وهو يودنا دخل الجنة بشفاعتنا، والذي نفسي بيده لا ينفع عبدا عمل إلا بمعرفة حقنا، أو كما قال عليه الصلاة والسلام۔ حضرت سیدنا امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ، آپ کولوں حضرت سیدنا امام طبرانی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے اپنی کتاب المعجم الاوسط دے اندر حدیث پاک روایت کیتی ہے۔ آپ فرماندے نے کہ رسول اکرم نور مجسم شفیع معظم ہادی دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے: الزموا مودتنا أهل البيت، کہ تہاڈے تے میری اہل بیت دی مودت، محبت، ایہہ کرنا لازم ہے۔ جیہڑا بندہ اللہ تبارک و تعالیٰ نال اس حال وچ ملیا کہ اللہ تبارک و تعالیٰ دے نال اس حال وچ ملیا کہ اوہ ساڈی اہل بیت دے نال محبت کردا ہویا، اوہ بندہ ساڈی شفاعت دے نال جنت دے اندر داخل ہو جائے گا۔ اگے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا: والذي نفسي بيده لا ينفع عبدا عمل إلا بمعرفة حقنا۔ اس ذات دی قسم ہے جس دے قبضہ قدرت دے اندر محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی جان ہے، کسے بندے نوں کوئی عمل اتنی دیر تک فائدہ نہیں دے گا جدن تک اوہ ساڈے حق نوں نہیں پہچان لے گا۔ حق کی ہے؟ علماء فرماندے نے کہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے نال جنہاں لوکاں نوں قریبی تعلق ہے، اس تعلق نوں اگر پہچان کے انہاں دا ادب و احترام نہیں کرے گا، گویا کہ اس بندے نے انہاں دا حق نہیں پہچانیا۔ اگر اس تعلق نوں پہچانن توں بعد انہاں دا ادب و احترام، انہاں نال محبت دا اظہار کرے گا، تے اس بندے نے حق نوں پہچان لیا وے۔ دوسری حدیث پاک حضرت سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما، آپ فرماندے نے: خطبنا رسول الله صلى الله عليه وسلم فسمعته وهو يقول، کہ سانوں نبی کریم علیہ السلام نے خطبہ دتا اور میں نبی کریم علیہ السلام نوں فرماندے ہویاں سنیا: أيها الناس من أبغضنا أهل البيت، اے لوگو، جنھے ساڈی اہل بیت دے نال نفرت دا اظہار کیتا، حشره الله تعالى يوم القيامة يهوديا، اللہ کریم اس بندے نوں یہودی کر کے اٹھائے گا۔ مطلب کی ہے؟ ایہہ اشارہ اس چیز دی طرف ہے کہ اس بندے نوں اللہ کریم دنیا توں جس وقت اٹھائے گا موت دے کے، اوہ مرن توں پہلے پہلے نعوذ باللہ یہودی ہو کے ہو سکدا مرے۔ کہ اہل بیت دے نال نفرت دا ایہہ انجام ہے کہ مرن توں پہلے بندے نوں ایمان جیہڑا پہلے دنیا تے ملیا سی، اوہ اوہدے کولوں چھین لیا جائے۔ ہو سکدا ہے کہ اوہدے کولوں کوئی ایسا کم ہو جائے کہ اوہ یہودیت دی طرف چلا جائے، یہودی ہو کے مرے، غیر مسلم ہو کے مرے، نعوذ باللہ من ذلک۔ اتنی سخت وعید ہے، یعنی اہل بیت اطہار، انہاں دے نال بندہ مسلمان واسطے محبت اور مودت نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی قریبی تعلق اور رشتہ داری دی وجہ تیں ساڈے تے لازم ہے اور فائدہ وی ساڈا ہی ہے، کیونکہ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام آپ اہل بیت دے نال محبت فرماندے ہوندے سی۔ حضرت سیدنا امام حسن مجتبیٰ، امام حسین رضی اللہ تعالیٰ عنہما، آپ نوں نبی کریم علیہ السلام نے ویکھ کے رب دی بارگاہ چ عرض کیتی، اللھم انی احبھما، اے اللہ بے شک میں انہاں دوواں دے نال محبت کرنا واں۔ واحبھما، یا اللہ توں وی انہاں دوواں نال محبت کر۔ اور اگے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، جیہڑا بندہ انہاں دوواں نال محبت کرے، یا اللہ توں انہاں نال وی محبت کر۔ اے اہل بیت اطہار دے نال محبت دا بندے نوں صلہ ملے گا۔ اللہ کریم سانوں دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی وی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔